جداں ہوندن بخت ٹکانے تے، سر قدمیں جھکدن ہر دے۔ جداں ہوندن بخت ٹکانے تے، سر قدمیں جھکدن ہر دے، تے اداں گنے گین اچ نہیں امدے درباری منگتے، درباری منگتے در دے۔ تے وین کیتیاں دیس تے ہو ویندن وجکارے خوف تے ڈر دے۔ ہرے سید ندیم تاں وڈھ لیندن کتے رکھے ہوئے اپنے۔ بڑی مہربانی سر، میں تمہید کیتی ہے صرف تینوں اس توں پہلا شعر دیون دی۔ ہرے سید ندیم تاں وڈھ لیندن کتے رکھے ہوئے اپنے گھر دے۔ اتوں ایہہ شعر ہے کہ جینوں دے کے پر پیا اڈن سکھایا ہے، پرواز دسیندن۔ مینوں پرواز دسیندن، پرواز دسیندن مینوں۔ کیتے غلط وسا کم ظرفاں تے ارمان مریندن مینوں۔ جو کتے پلے ہوئے میریاں ٹکراں تے افسوس وڈھیندن مینوں۔ تے جیویں عامل کامل لکھدیاں باقی سمجھیندن بھرم تویت اچ۔ انجے ہوندا ہے مسئلہ زندگی دا، گھتی نہ پیا فرق پریت اچ۔ جو سچے مذہب دے سچیاں فرضاں دی ہوندی ونڈ نہیں، مہر مظہر، ہوندی ونڈ نہیں نمک پلیت اچ۔ ڈاکٹر ظفر، ہوندی ونڈ نوں نمک پلیت اچ۔ غیور نمازی مر ویندن کتا ویکھن جدن مسیت اچ۔ بس آخری دو شعر اصلاحی جے کہ نمازاں فرض ہو گئیاں جے بخشش دی عطا پاروں۔ نمازاں فرض ہو گئیاں جے بخشش دی عطا پاروں، تاں عملاں تے نتارا ہے، نتارا کر خدا پاروں۔ اور وکھالے دی نمازاں تے کدی جنت ڈھہیندی نہیں۔ جے پڑھنی ہے تاں پڑھ بندہ فقط رب دی رضا پاروں۔ اور زمانہ حفظ کیتا ہے، زمانہ حفظ کیتا ہے تاں رٹے دا محافظ بن۔ پورا تول جے چاہنا ہے تاں وٹے دا، وٹے دا محافظ بن۔ ندیم اپنی جے پگڑی دا زمانے تے بھرم رکھنا ای، توجہ کریں یار، ندیم اپنی جے پگڑی دا زمانے تے بھرم رکھنا ای، غریباں دی توں دھیاں دے دوپٹے دا محافظ بن۔ ندیم اپنی جے پگڑی دا، بڑی مہربانی بھائی، ندیم اپنی جے پگڑی دا زمانے تے بھرم رکھنا ای، غریباں دی توں دھیاں دے دوپٹے دا، دوپٹے دا محافظ بن۔ اور میں گھر کہیں دا تڑیندا نہیں، جو گھر دا خوف رہندا ہے۔ میں گھر کہیں دا تڑیندا نہیں، جو گھر دا خوف رہندا ہے۔ دعا منگ کے دعاواں دے اثر دا خوف رہندا ہے۔ ندیم اللہ دے دتے تے شکر لکھاں کریندے ہن۔ میں حق کہیں دا مریندا نہیں، قبر دا خوف رہندا ہے۔ اور